السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اک بڑی ہی زبردست معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا ہاں اور حسن عسکری صاحب دے اک ایسے انوکھے تجربے دے بارے تہانوں دساں گا، جس نوں سن کے تسی حیران رہ جاؤ گے، بلکہ پریشان رہ جاؤ گے۔ پاکستان دی فلمی تاریخ یا تسی دنیا دی فلمی تاریخ ہی ویکھو، کدی وی ایہہ نہیں ہویا ہوئے گا کہ کسے نے فلاپ فلم جیہڑی ہے، فلاپ فلم ہوئی، بری طرح فلاپ ہوئی، اس نوں دوبارہ اس نے بنان دا سوچیا ہوئے۔ لیکن پاکستان فلم انڈسٹری دے اندر ہدایتکار حسن عسکری نے اک ایسا تجربہ کیتا کہ اک جیہڑی فلاپ فلم سی، انہاں دی اک فلاپ فلم سی، انہاں نے اس نوں دوبارہ بنان دا سوچیا، کیونکہ اس فلم دی کہانی بڑی شاندار سی۔ اس فلم دا جیہڑا سٹارٹ سی، اوہ بڑا شاندار سی، اور اس شاندار کہانی نوں بنان توں بعد جدوں اوہ فلاپ ہوئی تے حسن عسکری صاحب نوں اس چیز دا بڑا افسوس ہویا کہ اچھی کہانی ہون دے باوجود ایہہ فلم کیوں فلاپ ہوئی۔ اور تسی ایہہ ویکھیا ہوئے گا کہ کوئی وی اگر فلم ہٹ ہو جاندی ہے تے اوہ رائٹر یا ڈائریکٹر یا انڈسٹری دا کوئی بندہ اٹھدا ہے، 10 سال یا 15 سال توں بعد اس فلم نوں دوبارہ بناندا ہے تاکہ انٹرٹینمنٹ مل سکے لوگاں نوں، لوگاں نوں پتہ چل سکے کہ انڈسٹری دے اندر کنیاں چنگیاں اور اچھیاں فلماں بندیاں سن۔ لیکن کدی تسی ایہہ نہیں ویکھیا ہوئے گا کہ کسے نے فلاپ فلم لتی ہووے، جیہڑی کہ بری طرح فلاپ ہو چکی ہووے، اس نوں اوہ دوبارہ بنان دا انہاں نے سوچیا ہوئے۔ حسن عسکری صاحب نے ایہہ تجربہ کیتا اور رسک لے کے انہاں نے خطرہ مول لتا، کیونکہ جیہڑی فلاپ فلم سی اوہ دوبارہ وی فلاپ ہو سکدی سی۔ لیکن اک ماحول چل رہیا سی، اک ایسا ٹائم سی کہ ہر طرح دی فلم ہٹ ہو رہی سی۔ تے حسن عسکری صاحب نے ایہہ سوچیا کہ یار، کہ اک اچھی کہانی سی جیہڑی میری، اس نوں میں دوبارہ بنانا تاکہ ناظرین جیہڑے میرے ویکھن والے نیں یا میرے جیہڑے چاہن والے نیں، انہاں نوں اچھی فلم ویکھن نوں مل سکے۔ تہانوں مکمل معلومات دیاں گے کہ ایہہ فلم کیہڑی سی اور کیہڑی فلاپ فلم نوں لے کے ہدایتکار حسن عسکری صاحب نے فلم بنائی اور اوہ فلم سپر ہٹ رہی۔ دوناں دے وچ، تقریباً دوناں دے وچ کاسٹ سیم سی، ہیرو وی سیم سی اور ہیروئن جیہڑی سائیڈ ہیروئن سی اوہ وی سیم سی۔ اور پہلے فلم فلاپ، دوبارہ فلم ہٹ ہوئی۔ ایہہ کہانی تہانوں مکمل ڈیٹیل دے نال میں دساں گا۔ 9 جون 1979 بروز جمعہ اک رنگین اردو فلم ریلیز ہوندی ہے، جس فلم دے ہدایتکار حسن عسکری سن۔ اس فلم نوں لکھیا سی ناصر ادیب نے، ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ بڑا اچھا سٹارٹ ہوندا ہے، بڑی اچھی کہانی ہوندی ہے۔ اس فلم دی کاسٹ وچ سن سلطان راہی، ممتاز، مسرت شاہین، آصف خان تے مصطفیٰ قریشی۔ ایہہ فلم بندی ہے تے اس فلم دا نام ہے جینے کی سزا۔ ظلم کی اس داستان کو غور سے دیکھیے وکیل صاحب، میرا گھر بھی جلا تھا، میرا گھر بھی اجڑا تھا۔ اگر میری ایہہ فلم 9 جون 1979 بروز جمعہ ریلیز ہو جاندی ہے اور ریلیز ہو کے اچھی کہانی ہون دے باوجود، یعنی کہ اگر تسی اس فلم دا سٹارٹ ویکھو، سلطان راہی اک ڈاکو ہوندا ہے، حالات توں مجبور ہو کے اوہ ڈاکو بن جاندا ہے، ڈاکے مارنا شروع کر دیندا ہے۔ اوہدا اک دوست ہوندا ہے آصف خان، آصف خان دی جیہڑی جوڑی ہے مسرت شاہین دے نال بنائی گئی ہے۔ سلطان راہی دے نال ممتاز نوں لتا گیا۔ حالات ایسے ہوندے نیں کہ اوہ ڈاکو بن جاندا ہے، ڈاکو بن کے اوہدی شادی ہوندی ہے، دوبارہ اوہ شریفانہ زندگی گزاردا ہے، پر اوہدا ماضی جیہڑا ہوندا ہے اوہدا پچھا نہیں چھڈدا۔ مصطفیٰ قریشی نے لینز لگا کے، بلیاں اکھاں تے لینز لگا کے بڑا ہی اچھا کم کیتا ہے بطور ولن۔ انہاں دا شاندار کم سی اور اچھی فلم، اچھی کہانی اور اچھی فلم، اچھا میوزک ہون دے باوجود ایہہ فلم فلاپ ہو گئی۔ ایہہ فلم جدوں فلاپ ہوئی، ظاہر گل ہے ڈائریکٹر جیہڑا ہوندا ہے اوہنوں پتہ ہوندا ہے، جیہڑا رائٹر ہوندا ہے اوہنوں وی ایہہ پتہ ہوندا ہے کہ میں اچھی کہانی لکھی ہے، میوزک ڈائریکٹر نوں وی پتہ ہوندا ہے کہ میں اچھا میوزک دتا ہے۔ اس دے باوجود اگر فلم فلاپ ہو جاندی ہے تے دل وچ اک کسک جیہی رہندی ہے، اک ٹھیس جیہی اٹھدی ہے کہ یار، میں تے بڑی زبردست فلم بنائی سی تے پبلک نے اس فلم نوں پسند کیوں نہیں کیتا؟ اور اوہ دور جیہڑا سی نا، اوہ اردو فلماں دا دور سی۔ اور شاید جیہڑے اردو فلم بین سن، جیہڑے اردو فلماں ویکھن آلے سن، انہاں نے سلطان راہی نوں اس اردو فلماں دے اندر پسند نہیں کیتا۔ حالانکہ سلطان راہی بڑا ورسٹائل فنکار سی اور بڑا ہی اچھا اس نے اس فلم دے اندر وی کم کیتا ہے، پر اس دے باوجود ہی ایہہ فلم فلاپ ہو گئی۔ حسن عسکری صاحب نوں اس چیز دا دکھ سی کہ اچھی کہانی ہون دے باوجود ایہہ فلم فلاپ کیوں ہوئی۔ 18 مئی 1988 چ انہاں نے اک فلم دوبارہ شروع کیتی اور اس فلاپ کہانی نوں لے کے دوبارہ انہاں نے فلم بنان دا فیصلہ کیتا۔ ہو سکدا ہے بہت سارے جیہڑے انہاں دے دوست ہون، انہاں دے خیر خواہ ہون، انہاں نوں اس کم توں روکیا ہووے کہ عسکری صاحب، تسی ایہہ نواں تجربہ کیوں کر رہے ہو؟ پاکستان دی تاریخ وچ یا فلم انڈسٹری دی تاریخ وچ کوئی ایسا واقعہ نہیں ہوئے گا کہ کوئی فلاپ فلم نے بنائی ہووے اور دوبارہ ہٹ اوہ فلم کیتی ہووے یا ہٹ ہوئی ہووے۔ پر حسن عسکری صاحب، تہانوں پتہ ہے، بڑے اچھے ڈائریکٹر سن، بڑے اچھے ہدایتکار سن، بڑیاں اچھیاں انہاں نے انڈسٹری نوں فلماں دتیاں اور ماسٹر انہاں نوں کہندے سن، ماسٹر مائنڈ انہاں نوں کہندے سن۔ انہاں دے دل وچ اک لگن سی، اک کسک سی یار کہ اچھی کہانی ہون دے باوجود ایہہ فلم کیوں فلاپ ہوئی۔ انہاں نے دوبارہ اس فلم نوں مفرور دے نام توں ایہہ ٹٹا ہویا جبڑا ساری زندگی تینوں یاد دواندا رہوے گا کہ غریب چھوٹا ضرور ہوندا ہے، پر تہاڈی طرح بے غیرت نہیں۔ 18 مئی 1988 ایہنوں چھوٹی عید دے موقع تے ریلیز کیتا تے ایہہ فلم سپر ہٹ رہی۔ اس فلم دے اداکار سن سلطان راہی، ممتاز، نادرہ، غلام محی الدین، ہمایوں قریشی۔ جدوں انہاں نے مفرور بنائی، ایکٹر we تقریباً اوہی سن۔ اک ایہہ سی کہ غلام محی الدین سی، ہمایوں قریشی سی، تقریباً ٹیم اوہی سی۔ اس فلم دے ہدایتکار حسن عسکری سن، فلم ساز رفیع خان صاحب سن، مصنف ناصر ادیب سن اور میوزک دتا سی ایم اشرف نے۔ مفرور اپنے دور دی سپر ہٹ فلم سی اور اس دے دو تن گانے وی بڑے ہٹ ہوئے سن۔ فلم we hit ہوئی اور حسن عسکری صاحب دے دل وچ جیہڑی کسک سی، جیہڑی انہاں دے اندر ایہہ خواہش سی کہ اچھی کہانی ہون دے باوجود فلم کیوں ہٹ نہیں ہو سکی سی، جینے کی سزا، انہاں نے دوبارہ مفرور دے نام توں ایہہ فلم بنائی اور پنجابی زبان ہی بنایا۔ پنجابی زبان دیاں فلماں پیک تے جا رہیاں سن، یعنی کہ سلطان راہی دا دور سی۔ اس وقت تے انہاں نے ایہہ تجربہ کیتا اور اک فلاپ فلم نوں، انڈسٹری دی تاریخ وچ ایہہ تجربہ کیتا کہ اک فلاپ فلم نوں بنایا اور اس نوں سپر ہٹ کیتا۔ اس وقت سلطان راہی دا پیک دور جا رہیا سی۔ سلطان راہی دی بری فلم وی سرمایہ پورا کر جاندی سی۔ اس طرح کر کے ایہہ فلم جدوں جینے کی سزا بنی تے فلاپ سی، اور جدوں ایسے فلم نوں مفرور دے نام توں بنایا گیا تے ایہہ فلم ہٹ رہی۔ کہانی دے اندر تھوڑی بہت چینجنگ کیتی گئی ہے کہ اس فلم دے اندر سلطان راہی جیہڑا ہوندا ہے، شریف ہوندا ہے، اس توں بعد ڈاکو بن جاندا ہے، جوکی ہوندا ہے، یعنی کہ جیہڑا ریس چ تسیا ہوئے گا نا، جیہڑا گھوڑا چلاندا ہے، اوہ جوکی ہوندا ہے۔ سلطان راہی قتل ہو جاندا ہے اوہدے کولوں، اس طرح کر کے اوہ مفرور ہو جاندا ہے۔ اور حسن عسکری صاحب دی ذہانت نے اک فلاپ فلم نوں ہٹ فلم بنا دتا۔ حسن عسکری صاحب دا نام وی اج وی انڈسٹری چ احترام نال لتا جاندا ہے اور اس انوکھے تجربے توں بعد انہاں دی عزت، انہاں دی عظمت وچ اضافہ ہویا ہے۔ ایہہ معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔